بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چوہدری خلیل کا سلام۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ ولاگ شروع کرن توں پہلاں جس بھائی نے اجے میرا چینل سبسکرائب نہیں کیتا، پلیز میرے چینل نوں سبسکرائب کرو اور زیادہ نوں زیادہ اوہنوں لائک اور شیئر کرو۔ میں اج دا جیہڑا ویڈیو بنانی ہے، ایہہ اس طرح نی ہے کہ کجھ دن پہلاں ہی ساڈے پنڈ وچ اک واقعہ ہویا ہے کسے لڑکے نال۔ اوہ موٹر سائیکل تے جا رہیا سی، رستے وچ ہی اوہنوں اک لیڈیز تے اور 10 سال دا بچہ سی اوہدے نال، اوہنے ہتھ دتا ہے، اوہ لفٹ دتی ہے، اوہنے پچھے بٹھایا، اوہ لے کے جا رہیا سی تے اوہ نا اس نال اوہ واردات اس طرح نی ہو گئی ہے کہ اوہدا جیبا وی کٹن گیا اور اوہ بے ہوش وی ہو گیا سی۔ اوہدے گھر میں جانا اج، اوہدا میں لینا انٹرویو۔ تساں ویڈیو دیکھنی ہے پوری، اوہ باقی جیہڑی کہانی ہے اس نے گھر جا کے پچھنے آں اس نی زبانی بھئی ایہہ تیرے نال کس طرح کہانی ہوئی ہے تے کس طرح واردات ہوئی ہے، کیونکہ میرا دل ہے کہ میرے جتنے ویوز نیں یوٹیوب تے اور اس توں علاوہ دیکھن والے، انہاں واسطے ایہہ پیغام پہنچ جائے انہاں کول کہ اوہ آئندہ کسے ہور بندے نال ایہہ سانحہ یا اس طرح دا واقعہ نہ ہووے، کیونکہ حالات بڑے خراب ہن۔ اس گل ہے کہ ایہہ عورتاں وی ایہہ کم کردیاں ہن، لفٹ لیندیاں ہن، راستے وچ کوئی واردات اس طرح دی کہانیاں کر سکدیاں۔ ایہہ جیہڑی واردات اس طرح نی اساں نے پنڈ والے لڑکے نال ہوئی ہے نا، ایہہ میرا دل ہے کہ ہور ہی کسے نال ہووے۔ ایہہ ویڈیو تساں دیکھنی ہے پوری، ویڈیو دیکھو مکمل اور اس ویڈیو نوں یعنی کہ ایہنوں شیئر کرو، ہور بندے وی ایہہ دیکھ سکن تاں جو انہاں کول وی ایہہ گل بات پہنچ جائے، اوہ وی ہشیار ہو جان۔ ٹھیک ہے، ہن آؤ چلیے اوہدے گھر جا کے اوہدے کول پچھنے آں۔ نوید چڑی کول میں آیا تے ایہدے کول کجھ اج تقریباً 8 توں 7 دن ہوئے نیں ایہدے نال ڈکیتی ہوئی ہے۔ تے ایہہ جس طرح نال اس نال ڈکیتی ہوئی ہے، موٹر سائیکل تے جا رہیا سی تے اس کول پچھنے آں کہانی نوید نی زبانی، کیونکہ میرے جیہڑے ویوز نیں دیکھنے والے یوٹیوب پر تے خاص کر کے انہاں نی میں سپیشلی اس دا میں انٹرویو لین آیا، کیونکہ میں چاہنا واں کہ اس یوٹیوب پر نے تھرو جتنے میرے ویوزر دیکھنے والے انہاں کول ایہہ پیغام پہنچ جائے، اوہ ہشیار ہو جان، کیونکہ حالات اس طرح نے صحیح نہیں، بہت خراب ہن پاکستان دے۔ اس گل میں نوید کول پچھنے آں تہاڈے نال کس طرح ایہہ کہانی ہوئی ہے۔ جی نوید صاحب، دسو جی۔ جی بھائی، پہلاں ایہہ دسو، تساں نے کتنے بندے چینل دیکھنے؟ نہیں، بندے کافی ماشاءاللہ دیکھنے، تسی گل چھوڑو، تسی اپنا دسو جیہڑی تہاڈے نال ایہہ کم ہویا ہے، جس طرح واردات ہوئی ہے، دسو جی۔ بھائی، میری ویلڈنگ دی دکان ہے قصبے۔ جی جی۔ جی، میرے کول پیمنٹ سی 48,280 روپے۔ جی۔ جی، میں سامان لین جا رہیا سی سرائیں۔ جی جی۔ جی، نہر والے پل قصبے توں پار ہویا تاں اک بی بی تے اک 10 سال دے بچہ کھلوتے آ سی۔ جی جی۔ تے آہنے نیں مینوں سرائیں تک لے چلو۔ میں بیٹھو، پچھے بہہ لیا۔ اک 10 سال میرے بچہ پچھے بیٹھا، بی بی اوہنے پچھے بیٹھی ہے۔ تے اگے تھوڑے جیہے راستے گیا تے آہنے بیٹا میں لاہ دے، 2، 3، 4 منٹ بعد آہنے بیٹا لاہ دے، اسی ایتھوں چلے جاساں۔ اگے اساں لیفٹ ہے، ادھر جانا، پچھے جانا، تھوڑا جیہا کم ہے۔ ٹھیک ہے۔ میں ٹھیک ہے، لے جا۔ تے جیباں پہلے ہی کپ کے لے گیا سی بلیڈ نال۔ اچھا، جیباں کٹائی ہویا۔ جی، اچھا، ٹھیک ہے۔ کٹائی بلیڈ نال ہویا۔ 2 منٹ بعد اگے میں کلا ہو گیا تے موٹر سائیکل چلنے نوں ڈھے پیا۔ فیر اوہ مارکیٹ والے بندیاں میں چکیا۔ جی، نانکے گراں دے پنڈ رشید پور حافظ، صحیح۔ انہاں چکیا میں۔ جیب وی تہاڈی کٹن گئی ہے، بہرحال ایہہ ڈھینے نا جیہڑا وجوہات دسو بھئی ایہہ ڈھے کس طرح پئے، کی وجہ؟ ٹیکے لائے سی نے دو تن۔ اچھا، دو تن ٹیکے لائے، تہانوں نہیں پتہ لگا؟ نہیں پتہ لگا۔ ایہہ کس طرح نا ٹیکا لگا جیہڑا سمجھ ہی نہیں آئی، کی وجہ ہے؟ ایہہ انہاں کی پتہ جنہاں لایا۔ نہیں نہیں، تینوں ماسا پتہ نہیں لگا؟ نہیں، نہیں پتہ لگا۔ تے دو تن اس طرح، ویسے پتہ ماسا محسوس وی نہیں ہویا؟ تھوڑا جیہا محسوس ہوندا نا بھئی توں کھرکے چ تھوڑا جیہا یار کوئی شے نال لگا۔ میں تے مڑ لڑی۔ بس اس طرح توں کر لیا۔ ٹھیک ہے۔ ہلکا جیہا درد ہویا تے بس میں اس طرح کر کے، اس توں بعد درد نہیں ہویا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ صحیح، توں اوتھے ڈھے پئے فیر؟ جی، ڈھے پیا۔ فیر دو تن بندے آئے، انہاں نے چکیا، فیر میں دکان تے پہنچایا نے واپس۔ جی، ٹھیک ہے جی۔ ایہہ گل بات سی جے جیہڑی کہ نوید تہانوں دسی ہے، نوید عرف چڑی۔ ایہنے جیہڑی گل بات دسی ہے کہ ایہنے ٹیکے لگائے گئے نیں، اوہ کوئی سوئی وی اس طرح دی بریک دسنے نیں کہ اوہدے نال پتہ نہیں چلدا۔ پتہ نہیں چلدا۔ ٹھیک ہے، ایہہ کہہ رہیا کہ صرف اس طرح پتہ لگنا کہ کوئی سموڑی یا کوئی ویسے کوئی چیز لڑی ہے تے بس اوہ آئیاں نا کھرکیا نے، تھوڑا جیہا فارش کیتی ہے نے، پر ایہنوں محسوس نہیں ہوئی۔ تے ایہہ جیہڑا ہے چڑی نے 48,000 روپیہ کہہ رہیا ہے کہ میرے کول۔ پہلاں نال جتنے 280۔ ویور میرے دیکھنے والے نیں، بس ہشیار رہنا ہے، کیونکہ کوئی بی بی ہووے یا آخر اس طرح وی ہوندیاں نیں، نال بچہ لے یا بی بی ہوندیاں نیں، اوہ ہتھ دیندیاں، ٹھیک ہے، موٹر سائیکل تے جا رہے ہو۔ میں ایک منٹ بولنا۔ تاں اوہ، جی جی۔ اپنا سکا چاچا وی ملے تو اس کی بھی نہ لفٹ دے۔ بس، حساب لا لو اتنا۔ ایہہ ہن کہہ رہیا کہ سکا چاچا وی ملیا نا، اس کی وی نہیں دینی، کیونکہ 48,000 روپیہ اس نال نا ایہہ لٹا بیٹھا اے۔ چاچے وی نہیں سکے۔ جی۔ ٹھیک اے۔ بس جی، اس نال واقعی ایہہ بہت افسوسناک تیرے نال کہانی ہوئی اے بھائی۔ تے ہن اسی، ایہہ بہت تیرا جیہڑا توں اے، بہت اچھا کیا جیہڑا سارے لوکاں واسطے، جیہڑے میرے میوزک تکنے والے، پیغام ٹر گیا یوٹیوب پر تے۔ ٹیکے بارے میں تاں دسنا، ٹیکا جیہڑا آ چکیا اے ہمیشہ کی طرح، پتہ نا، اس دی میں تعارف اگے وی تہاڈے نال کرا چکیا واں۔ ایہدے کول پچھنے آں کہ جیہڑا ٹیکا، جیہڑا اس چڑی نوں جیہڑے ٹیکے لگے نیں، اوہ کس طرح نال، جیہڑی کس طرح پتہ نہیں چلدا اے، کیہ وجہ جی؟ سر جی، گل اس طرح کہ میرے چاچو دا بیٹا اے، ٹھیک اے، جس دن وقوعہ ہویا اے، اس دن نا ایہناں نے پیغام بھیجیا ساڈے گھر نا ابو ہوراں کی کہ تسی جاؤ، ساڈے نال تھانے چلنا اے۔ جی، جی۔ ابو ہوری فیر گئے اس کول، سارا پچھ پڑتال کر کے فیر ابو ہوری تھانے وی گئے۔ ابو ہوراں کول پچھیا کہ ٹیکا کیاں لگا، فیر ابو ہوراں شام نوں مینوں دسیا۔ شام نوں میں گھر آیا ڈیوٹی توں، مینوں شام نوں دسیا کہ ایہہ ٹیکا نوید نوں لگا اے تے ایہدے کول پیسے کسے کھوہ لئے نیں۔ تے میں حیران ہو گیا۔ ٹھیک اے۔ جی۔ اوہ ٹیکا اتنی جلدی اثر کر گیا اے، بہت ہی، ایہہ ساڈی سمجھ نہیں آ رہیا یار۔ میں صبح فیر ہاسپٹل گیا تے میں ڈاکٹر صاحب نوں پچھیا، ڈاکٹر صاحب، میرے کزن اے، اوہدی چوری ہو گئی اے، ٹھیک اے، ٹیکا لگا ہویا، تقریباً ٹیکا لگنے دے 2 منٹ ہی بعد، 2 منٹ کے گوشت وی، آئی وی انجیکشن لگے نا، اوہدا اثر ہو جاندا تقریباً 1 منٹ بعد۔ آئی وی ہوندا جیہڑا نال وی لگدا اے۔ جی، جی۔ I am ہوندا جیہڑا گوشت وی ٹیکا لگدا اے، اوہدا اثر ہوندا اے 15 توں 20 منٹ بعد۔ ٹھیک ہو گیا؟ جی۔ ایہہ ساڈی سمجھ توں باہر اے سر۔ میں جے ڈاکٹر صاحب نال گل کیتی، ڈاکٹر شکیل صاحب نال، اوہ کہندے نیں کہ ایہہ جس چیز نال کہہ رہے او، اس نال اسی سپائنل لاندے آں۔ سپائنل اوہنوں کہندے آں جیہڑا اسی آپریشن کردے آں اپینڈکس دا، اوہدا اسی ہڈی وی ٹیکا لاندے آں، اوہ تقریباً 15 توں 20 منٹ بعد اوہ سن ہوندیاں جگہ، تھلے والیاں حصہ، تھلے والا حصہ سن ہوندا، ٹھیک اے؟ ٹھیک اے۔ اوہ اتنی جلدی نہیں اثر کرنا، اسی لاندے آں جیہڑا 15 توں 20 منٹ بعد اوہ اثر کرنا وے۔ یار اتنی جلدی اثر کر گیا، ساڈی سمجھ سر باہر اے۔ جی بالکل، اوہ گل وی اے۔ تسی مین پوائنٹ تاں نہ ہویا سی، ایہہ کہہ رہے آ بھئی ایہہ سوئی اوہ آ نا، مینوں پتہ ہی نہیں چلنا۔ سوئی اوہ تقریباً دو تن دفعہ انہاں لگائی اے، اوہ سمجھ نہیں آئی اوہ کیہ چیز اے۔ بالکل سوئی، بالکل سوئی ہے سی، اس طرح ہی سوئی ہے وے، جس نال اسی سپائنل لاندے آں، تہانوں دسن لگے آں۔ ہڈی وی ٹیکا جیہڑا لگدا وے، جیہڑا بیہوشی والا ڈاکٹر نہیں ہوندا ساڈے کول، اوہنوں سن کردے آں۔ ٹھیک، اوہ سپائنل اوہنوں کہندے آں، سپائنل۔ ہڈی ٹیکا لگدا، ہڈی وچ وی نہیں پتہ چلدا اوہ ٹیکا لگیا ہویا، اتنی بریک سوئی ہے، لیکن اسی سمجھ نہیں ساڈی آ رہی کہ اتنی جلدی بیہوش کیاں ہو جا، سن کیاں ماس ہو گیا، اتنی جلدی سن نہیں ہو سکنا سر ماس۔ ایہہ ساڈی سمجھ باہر اے۔ ایہہ ڈاکٹر کی نہیں جی، M M S C C B B C والا جیہڑا اے۔ بالکل، اوہدے نال میری گل ہوئی اے، لیکن اوہ کہندی اے۔ پچھے کیہہ رہ گیا؟ ٹیکا نہ لگیا ہویا، کوئی ہور چیز کہہ سکدا، لیکن ٹیکا، اسی نہ کہندے ایہدے پیسے نہیں نکلے، پیسے نکلے ہون گے، لیکن ٹیکا نہ لگے، کوئی ہور چیز استعمال نہ کیتی ہوئے۔ ہو سکنا اے، ایہہ وی ہو سکنا اے، جی بالکل ایہہ گل۔ شیخ علی صاحب، لیکن اتنی جلدی نہیں اے۔ رمال اس طرح سکھان بندہ سمجھ جانا اے۔ لیکن ایہہ وی گل اے، دیکھو تسی، میرا بذات خود اپنا آپریشن ہویا اپینڈکس دا، ٹھیک اے؟ جی۔ میں تقریباً 4 توں 5 گھنٹے بعد میریاں لتاں جیہڑیاں سن ہونا ختم ہوئیاں، سن ختم ہوئی سی 4 توں 5 گھنٹے بعد، ٹھیک اے؟ اس بندے نے 2 منٹ وچ، جی، جی۔ اس بندے نے 2 منٹ وچ ہوش وی آ گئی اے، سارا کجھ آ گیا۔ سانوں سمجھ بالکل، دیکھ لو تسی، سانوں سمجھ نہیں آ رہی سر، کوئی ہور چیز استعمال نہ کیتی ہوئے گی۔ بالکل۔